ٹلے جا کے جوگی تے ہتھ جوڑے۔ واہ جی واہ، واہ جی واہ۔ مینوں اپنا کرو فقیر سائیں، تیرے درس دیدار دے ویکھنے نوں، ہو آیا دیس پردیس میں چیر سائیں۔ صدق دھار کے نال یقین آیا۔ واہ جی واہ، واہ حافظ صاحب۔ اسیں چیلڑے تے تسیں پیر سائیں، بادشاہ سچا رب عالماں دا۔ او تے فقر اوس دے ہن وزیر سائیں۔ بنا مرشداں راہ نہ ہتھ آوے تے ددھ باجھ نہ رجدی کھیر سائیں۔ یاد حق دی، صبر، تسلیم نے چا، تساں جگ دے نال کی سیر سائیں۔ حضرت بابا جی سلطان باہو رحمت اللہ فرماندے نے کہ جاگ بنا ددھ جمدا نہیں باہو، بھاویں لال ہووے کڑھ کڑھ کے۔ جنی وی بندے دی پاکیزگی ہووے، اوہدیاں منزلاں ہون، جنی دیر تک، ایہہ تصوف دا اصول ہے کہ جنی دیر تک کسے پیر دا، کسے کامل ولی دا ہتھ تے بیعت نہیں یا روح دی پیوند کاری نہیں ہوئی۔ روح دی پیوند کاری اودوں ہی ہوندی جدوں کسے کامل ولی دے ہتھ تے بندہ بیعت کردا ہے۔ پھر سرکار فرماندے نے کہ بنا مرشداں راہ نہ ہتھ آوے، ددھ باجھ نہ رجدی کھیر سائیں۔ سرکار فرماندے نے، تینوں جوڑ کے ہتھ سلام کردا تے کہیندا بہت ظہیر اسیر سائیں۔ فقر کل جہان دا آسرا اے، تابع فقر دی پیر امیر سائیں۔ واہ جی واہ۔ پیر تار کے لاوندے ترت بنے۔ بیڑے ڈبڑے ڈونگڑے نیر سائیں، حکم نال ربی مردہ کرو زندہ۔ واہ جی واہ۔ میرے لباں تے دم اخیر سائیں۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، واہ۔ بڑی گل۔ او ٹونڈا ٹونڈ۔ جیویں۔ ٹونڈا ٹونڈ کے انت لاچار ہویا، تے کوئی پیش نہ گئی تدبیر سائیں۔ حکم فقر دا قول دوں جائے ناہیں، تے چلے مڑن تقدیر دے تیر سائیں۔ میرا ماں تے باپ نہ بھین بھائی، چاچا تایا تے ساک نہ ویر سائیں، دنیا وچ ہاں بہت اداس ہویا۔ پیروں میریوں لاہ زنجیر سائیں۔ میرے استاد فرماندے نیں کہ کوئی 100 واری منزلِ فقر توں بندہ ڈگے نا، رد ہو کے، اللہ ایسا نہ کرے، تے وارث شاہ دے کلام دے وچ اوہ طاقت ہے کہ کلام فیر اس توں اتلے مقام تے اوہنوں پہنچا سکدا ہے۔ سبحان اللہ، واہ جی واہ۔ پیروں میریوں، ایہہ اوہی گل ہے کہ پیروں میریوں لاہ زنجیر سائیں، او ہن چھڈ تینوں دس جاں کتھے نظر آونا اے زارا پیر سائیں۔ تساں جگت نوایا ہیٹھ آسن، ہو وارث شاہ دی بخش تقصیر سائیں۔ خوش رہو پتر، خوش رہو۔